جان دے ہاں سان تو سمجھان واسطے پوچھے سیدہ جس عباس دی آمد دی دعا تسی کر رہے ہو تو عباس کس عزت دا مالک ہے او عباس کس شان دا مالک ہے او عباس کس قدر منزل دا مالک جگر دا خون لگے نہ سطر تے سطر رہے نہ میرے بھائی تشریف لے کے آ رہے ہیں بھائی ہم مالک زندگی دراز کروائے پترا میراواں نال مالک ماں باپ دے ساتھ رکھے زبان کلام وچ مالک مزید تاثیر عطا فرمائے رو دے چلا ہاتھ میں